اور رب میرا او جے جڑا پیدا کرنے والا اور جنہیں ماں دے پیڑ دے اندر تینو 9 مہینے رکھ کے اندھیریاں دے اندر ہائے وے کوئی اندھیریاں دے اندر کدی کوئی کام کردا تے مینوں دس ویلڈنگ والا بھی اندھیرے دے اندر ویلڈنگ نہیں کر سکدا اندھیرے دے اندر بجلی دی وائرنگ کرنے والا بھی بجلی دی وائرنگ نہیں کر سکدا اندھیریاں دے اندر دنیا دا کوئی انسان مینوں دس دیو جڑا اندھیریاں دے اندر کام کردا ہوئے کنیکشن جوڑدا ہوئے لیکن میں اس رب دے قربان جاواں جڑا 9 مہینے پیڑ دے اندر ماں دے 3 اندھیریاں دے اندر پھر بھی انہیں ایسے کنیکشن جوڑے ایسی اکھیاں لائیاں ایسے ناک لایا ایسے لب لائے ایسے تیرے ہاتھاں نو جوڑیا تیریاں لتاں نو جوڑیا تیرے بالاں دی انہیں بالکل افزائش کر کے اور تینو خوبصورت انسان بنا کے پھر انہیں آگے لقد خلقنا الانسان فی احسن تقویم اور بندیا ویکھ میں تینو کنا خوبصورت بنا کے انیاں خوبصورتیاں دین والا کون تے جدو پشانی بنان والا کون تے جدو پشانی او بنان والا ہے جدو کسے قبر تے جا کے پشانی رکھیں گا 10 پھر انہوں غصہ آوے کہ نہ آوے رزق دین والا ہو روٹیاں تینوں کھلان والا ہو روزیاں دین والا ہو تے جدو روزیاں او دیندا ہے تے پھر جدو جانور غیر اللہ دے نام تے ذبح کردا ہے 10 پھر انہوں غصہ آوے کہ نہ آوے ہاتھ دین والا ہو انہاں ہاتھاں نو خوبصورت بنان والا کون بول اللہ ہے تے جدو دے خوبصورت ہاتھ بنا کے تینوں دتے رہے تے پھر جا کے غیراں دے سامنے ہاتھ جس طرح جا کے جوڑ کے منگے تے پھر 10 انہوں غصہ آوے کہ نہ آوے پھر انہا بادشاہ ربک اللہ شدید پھر او دی پکڑ بھی بڑی زبردست دے اس واسطے ابراہیم علیہ السلام نے فرمایا کہ رب السماوات والارض الذی فاطرہن وانا لا ذالکم من الشاہدین اور لوگوں سن لو میں ابراہیم اج نمرود دے دربار دے اندر کھلی گل کردا پیا کہ میرا رب جڑا زمین آسماناں نو بچھاؤن والا او ابراہیم دا رب ابراہیم دا رب ابراہیم دا رب بلکہ ابراہیم دا نہیں ساری کائنات دا رب ہے ساری کائنات دا رب ہے پھر نالیا کیا ہے نالیا کہ اس توحید دا گواہ کر آئے کسے دی گواہیاں تحصیلدار دوے کسے دیاں گواہیاں پٹواری دوے کسے دیاں گواہیاں ڈیسی دوے کسے دیاں گواہیاں گورنر دوے لیکن میں قربان جاوا ابراہیم علیہ السلام نے فوراً فرمایا وانا علی ذالکم من الشاہدین فرمایا لوگوں گواہ بن جاؤ اللہ دی توحید دا میں ابراہیم کلہ ہی گواہ دے کون گواہی دے رہا ہے بولو ابراہیم علیہ السلام کادی گواہی دے رہے اللہ دی توحید دی اللہ دی وحدانیت دی میں توڑا عقیدہ بناتا رہنا اس کر کے عقیدہ ایک ایسی چیز ہے اللہ نے فرمایا میرے محبوبہ اپنی امت دے اندر واضح مسئلہ بیان کر دے کچھ میں اپنی رحمت دے نال بخش دیاں گا کچھ تو شفاعت کرے گا میں انہاں نو بخش دیاں گا کسے دے قرآن شفاعت کرے گا انہوں میں بخش دیاں گا کسے دے والدین سفارش کریں گے میں انہاں نو بخش دیاں گا کسے دے معصوم بچے دنیا تو جڑے بچپن دے اندر چلے گئے نے شفاعت کریں گے میں
میں انہاں نو بخش دیاں گا، لیکن محبوب اپنی امت سے واضح کر دے میں عملاں دے نال کو تھوڑی رعایت کر سکدا، اگر وضو دے اندر کوئی کمی رہ گئی ہے تے میں معافیاں دے دیاں گا، نمازاں دے اندر کمی رہ گئی تے میں معافیاں دے دیاں گا، عبادت دے اندر کمی رہ گئی میں معافیاں دے دیاں گا، تلاوت قرآن دے اندر کوئی غلطیاں ہو گئیاں نے تے میں معافیاں دے دیاں گا، زکوٰۃ صدقے دے اندر اگر کوئی کمی آ گئی ہے تے میں معافیاں دے دیاں گا، لیکن محبوبہ میں واضح کر دے میں اپنی امت میں اپنی زبان چو اعلان کر دے ربا کی کرا فرمائے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ فرمایا میرے محبوبہ اگر تیرا کوئی امتی اگر شرک کردہ ہویا پھڑیا گیا تے میں تیریاں بھی نہیں مننیاں، میں تیری شفاعت بھی نہیں مننی، میں انہوں سدھا سدھا جہنم جو سٹا گا جڑا شرک کرے گا میرے نال کسی نو شریک کرے گا، لیکن میرے محبوبہ اگر کوئی شرک نہیں کرے گا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء۔ محبوبہ اگر تیرا امتی زمین و آسمان دے درمیان فرمایا جتنا خلائے نا فرمایا اتنے پڑھ کے گناہ بھی لے ہوئے گا، اگر شرک نہ ہوئے گا محمد میں تینوں دیکھ کے انہوں معاف کر دیاں گا۔ آئے مزہ آ گیا نا مینوں، تو انو آیا کہ نہیں آیا پر مینوں تے بڑا مزہ آیا، اور میں تے اس واسطے ہمیشہ کے اندر نا مسلمانوں اختلافات چھڈو، اللہ نال یاری لانا تہاڈا کام ہے تے اللہ نال تعلق جوڑنا تہاڈا کام ہے، اللہ دی وحدانیت چلنا تہاڈا کام ہے، تے ہر مشکل ویلے ہر مصیبت ویلے ہر پریشانی ویلے کاروباری پریشانی ہوئے گھریلو پریشانیاں ہون سفری حاضری پریشانیاں ہون ایک دفعہ کہہ دی یا اللہ اسے ویلے پاں پھڑ کے اچھا کر اینو علاقے دینے تینو مشکل کشا کہہ دینے ہر جگہ سنن والا کون اچھی بولو اچھی ہر جگہ سنن والا کون مشکلہ حل کرنے والا کون ہر جگہ مدد کرنے والا کون توانو روزی رزق دین والا کون اینی خوبصورت توانو اولاد دین والا کون تو آدھے زمین آسمانوں پیدا کرنے والا کون ابراہیم علیہ السلام نے اس لئے نمرود دربار دے اندر آگیا ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین میرا رب تے آسمانہ تے زمینہ والا رب ہے کوئی مننے یا نہ مننے میں ابراہیم کلہ ہی گواہ کلہ ہی میں دعائیاں دے رہے ہیں کلہ ہی میں توحید دا ترانے گا رہے ہیں آئے مزہ آ گیا اور میں اچھا نہیں مان دے او جی اسی نہیں مان دے رب جتھے مور لا دینا ختم اللہ علی قلوبہم والا سمعہم والا بصارہم انہوں پھر اللہ دا نبی بھی ہدایت دے نہیں سکتا ہدایت دین والا کون اللہ میں کئی دفعہ میں نماز پڑھتا ہویا دعا دے اندر میں نے کئی دفعہ یہ میں توانو ہی گل میں اکھاں چاسو آ جاتے ہیں میں وہ بڑے شکر ادا کرتا کہ یا اللہ تیرا شکر ہے اللہ تو سانو مسلمانہ دے گھر پیدا کر کے حضور صلی اللہ علیہ وسلم دا امتی بنا دینا کہو بھئی ایک گل صحیح ہے کہ نہیں اور توانو تے یہی شکر داری تسی کر سکتے یہی نہیں شکر ہے ورنہ چاندہ ہے توانو ہندوان دے گھر پیدا کر دیتا سکھا دے گھر پیدا کر دیتا کر سکتے ہیں کہ نہیں عیسائیاں دے گھر پیدا کر دیتا کافراں دے گھر پیدا کر دیتا ہے اور شکر کریا کرو تو اللہ نے حضور دا امتی بنا چھڑیا ایک تو بڑا ہوتا احسان کیے پھر بھی تم نے شکریہ کرے
پھر بھی نمازاں نہ پڑھے، پھر بھی تو گلا کرے، دین دا مذاق اڑائے، بے حیائی بے اوریانی نو سپورٹ کرے، پھر بھی تو مسجداں نو بے آباد کرے، پھر تیرے تے تف تو علاوہ کچھ نہیں کیا جا سکتا۔ اس واسطے اللہ فرمانے لقد من اللہ، اور لوگوں تو بڑا شان میرا تواڈے تے اور کی ہو سکتا ہے، میں تانوں اپنا محبوب عطا کر دیتا ہے۔ اور محبوب ہی کوئی دیندا کسے نوں؟ کوئی نہیں دیندا اپنا محبوب۔ اللہ نے فرمایا میرا حوصلہ ویکھو، میں اپنا محبوب محمد تانوں عطا کر دیتا۔